بڑی مشکل سے آج ممبر پہ وہ سلطان بنے بیٹھے ہیں, کل ہوئے تھے جو مسلمان بڑی مشکل سے. تیرے بچیاں دی زندگی ہو گئے جی, زبان ہل دی ہے. آج ممبر پہ بسم اللہ, آج ممبر پہ وہ سلطان بنے بیٹھے ہیں, کل ہوئے تھے جو مسلمان بڑی مشکل سے. بادشاہ حسین خان رنگ لاوے جنت بن گئی. بھائی جیڈا بھی ایم پی اے, جیڈا بھی ایم ایل اے, جیڈا بھی بادشاہ بھی ہوویں, جہان تیرے کولو منگ کے کھاوے, فقیر دی گل یاد رکھی, کائنات تیرے دروازے تے قطاراں لا کے منگن واسطے کھلوتی ہوئے, لیکن جڑا حسین بادشاہ دے گھر آویں نوابی پیچھے چھڈ فقیر بن گیا. مجلس پوری ہو گئی, حسین فقیر بن گیا. دروازہ ہے اس کو بڑی قسم کوئی نہیں, اے ہوئی ایک دروازہ ہے جی صدقے چ پار لنگنا ہے. عملاں تے چلی نا تے جنت شریف ویلی ہونی جی. اپنی قبر کی راہ سکھی پہ کرنا, انج کر لیا کر جی معصوم فرمے. تو راضی ہو جا, تو ناراض ہو جا, تو بول نہ بول, تیری اپنی تیری ایک مجلس لی میں قبر کی رات گندی کر کے چلے جا. دو نمبری نہ کر دیں, کچھ لوگ دو نمبری سے ٹر گئے. اتنے صاف کر کے آ بیٹھے نا اتنے, تو تھوڑی قیمت جیڑی اتوں ملنی ہے تھوڑی, وہ جنت ملنی ہے. لانت تینوں ایڈی وڈی قیمت چھڈ کے تو 500 تے رلتا پھرنا. بندے سیانے بیٹھے ہو, قدردان بیٹھے ہو, جوانیاں مانو, اس سے بولنا جی اندر صاف. میں کتے نہیں پڑیا, اس سے کرنی ہے جی اندر صاف. کچھ لوگ عبادت برباد کرتے پہنے بچ ایسے لوگ کرے. بادشاہ حسین تو رنگ لاوے, عمل کرو کہ حسین کا خرچ کیا تو عمل کرو. قاتل بھی رضی اللہ, مقتول بھی رضی اللہ, تو نہ بیٹھے کچھ ایک مرکز ہے جتھے پہ پڑھائیں جہان کا سیرا جائے. اپنی عبادت برباد نہ کی, میں کسی سے ہٹ نہیں کرتا پیا, لانت میرے سے اگر میں کسی سے ہٹ کرا. تیری قبر کی راست دی کا کرنا, جنا بولنا بولو, جنا نہیں بولنا داد سنبھال کے رکھی, رات بالا نہ لڑن دے کام آنا. اور جی تیری بابا امام حسین نے کی تھی تو کسی ماں دے لال دی طاقت ہی نہیں تیری گھٹا جانا. اللہ تیری زندگی کرے, خدا تیری عبادت قبول کر. امام کا ذاکر کچھ بھی نہ ہو, بے نماز تو نہیں ہونا چاہیے.
امام کا ذاکر بد کردار تو نہیں ہونا چاہیے، ہاؤ نہیں بولنا باہر کو بندہ نہ سنتا جو کوشش کرے اگر حسین دا واسطہ جے معصوم یا آپ امام نہیں آتے جو مرضی کر تو جے آتے نے تو پھر کوشش کرے اگر معصوم آمن تو مکا کے جام بچوں چلے جانا تو اڈا بھلا ہوئے جڑی زبان ایسیا گلوں سے بول دیا پہ بطول دا پتر تو عزت مقام بانیان واسطے بھی اپیل ہے چار سد لو بندے کا پتر سد لو میں کسی کا پیو نہیں ماریا جو میرے اندروں تکلیف یہاں گلوں کی تکلیف باہر بھج پہ پہلو اپنا جگہ تو صاف کر لیا ناراضگی معاف بھائی جان بڑا خرچ ہوا اللہ کی وحدانیت محمد کی رسالت اور علی کی ولایت کا جڑے ویلے اوتھے اقرار ہویا ایک سطر قدیم دے سنن والے بیٹھے نیتی بیٹھا تو قضا نہ ہو سکے ویکھی سائیاں دے آسرے تو نہیں ہوندیاں ویکھی کیڑی سونی ہوندی او ہنج کڈ جیڑی ایتھے لکھی جائے او زبان حلال جیڑی ملائکہ تیری لکھ لائن چودھاں دے ذکر وچ اے ہو گئی بھلا ہوئے بھائی تھوڑا حد گل چھوڑی ہو جوانی ہے مارا بھائی اے نوجوان جڑے جو امام زمانہ بھائی تھوڑی زندگی کرے چا بچیاں نال آواز یا بھلا ہوئے بھائی بسم اللہ کر نوجوان نوجوان مسلاں دے دعا بھی دیں دے پیداد بھی دیں دے بھلا ہوئے تو آباد و شاد رہو یہ ہوئی ذکر نصیب ہونا پھر بے نیاز نے عرش سے ایک تخت لوایا قدیم دے سن اس تخت تے ایک تاج رکھایا تھوڑی سمجھ تو صدقے تاج اتنا تو سونا آپ سوا لکھ نبی تڑپ گیا تاج تاج میں نے مل جائے وہاں سفر کری یار میں تھوڑا جا پڑھنا سفر کری اللہ تیری عبادت قبول فرما تم مزاج ملائے میں تیری یاد سے دو سفر چھوڑ دوں سائیاں تے کھلو پانی ویکھ کے کیڑی سونی بنتی بابا جی زواری کرنا کوئی کمال نہیں ایتھوں پیسے خرچو تو 15 دن وچ زوار بن کے آ جاؤ زواری کر کے زواری نو بچا لینا کمال امام حسین زندہ باد میں تو تہاڈیاں جتیاں تو ہولا آخنا کمال نہیں چوں چ کھلو کے ولایت علی دا رولا پانا کمال نہیں ولایت نو بچا لینا کمال تاڑی والا زندگی کرے صدر بھی ہو چک بچے زندگی ہو جنت نہیں بن گئی یہ تو جنت ہے اللہ سوا لکھ نبی تڑ گیا میں مل گیا کچھ بول پائے بے نیاز تاج ہاں تاج اس کا نام تاج شفا کچھ یار کدی نہیں آخیا تھوڑا جہ میں پڑھنا تو میرے نال سفر کر نظر اللہ میں آدھو حسین اجر حسین بادشاہ کی اما نے سفر زیادہ ہے دیر تو ہوئی ہے لیکن نہیں ادھورا نہ چھوڑ اللہ دینے آج تاج کے پیسے ہاں تاج پاون واسطے ہوں گے اور کس واسطے ہوں گے دینے آج کون پیسے سارے میرے بندے ہو جڑا مرضی پاؤ میں کیوں آکھاں تو پا تو نہ پا سارے میرے بندے ہو سارے مینو چنگے لگتے
پاؤ جی نہیں پاؤنا بے نیاز ہے سوا لکھ ہے سوا لکھ خواہش رکھتا ہے اسی پائیے تاج ایک کے تے سوا لکھ تو نہیں پا سکتا ایکو نے پاونا ہے تھی آ جاؤ جہاں مرضی پاؤ فرمایا اس تاج کے نام ایک کاپی ہے آئے تاری سمجھ تو سد کے جا رہا میں بسم اللہ کرا بچوں کی زندگی ہو گئی جب زبان بول رہی بچے ہو میں بسم اللہ کرا میں بسم اللہ تاج کے نام ایک کاپی ہے اس کاپی کے 72 صفحے ہیں ہر صفحے سے وقت وقت قیمت لکھی ہے پڑھو آرام سکون کے نام جڑا قیمت ادا کر سکتا ہو تاج پال ہے تاری سمجھ کو سد کے جاوا میں تھوڑے بچوں کی زندگی ہو گئی میں کچھ اٹھے پہلے سب سے رہ جائے کچھ اٹھے دوجے کچھ اٹھے تیجے کچھ چوتھے کچھ پنجے ان سارے وچوں ایک منزل بتائی اد کاپی تک آیا نام ایوب علیہ السلام جڑے ویلے اد کاپی چ ایوب پہنچیا قدردانا چک لفظ پیا دان چاروں پاسوں شور مچ گیا ایوب تاج لے گیا تیسرے حصے تک کوئی نہیں آیا آج کافی تک ایوب پہنچ گیا ایوب تاج لے گیا تاج لے گیا جڑا چاروں پاسوں شور مچیا محنت پرست لوگ بیٹھے تھوڑے بچے بھی قدردان ہیں تمہیں مفتی جعلین ولی اللہ ملے 70 آخر لگا ایک ورگا شور پہ مچتا ہے ایوب تاج لے گیا ایک ورگا ایوب نے پرتیا تو نگاہ پئیے ہاتھ کمب گیا قلم ہاتھ وچوں ڈہ پیا اور تڑپ کے اٹھیا ہے آسمان دے پاس دے کے آتا اے ناموس کا مسئلہ بڑا ہو بہنا نو جڑا ننگے سر بازار چلے کے جان والا مسئلہ ہے دھیان تازیانے لگن والا مسئلہ بڑا ہوتا ہے تیرے بچیاں دی زندگی ہو گئے تیرے بچیاں دی گناہ دی معافی منگی آئے کر دیں یا رون والی شکل بنا دے ایوب جیسے صابر کا سر جھک گیا کافی بند سوا لاکھ کا سر جھک گیا ایک کونے چ نبیاں کا سردار بیٹھا ہے نبی کسی ویلے تاج نو ویکھدا ہے کسی ویلے رعیت نو ویکھدا ہے سر جھکے ہوئے کوئی بول رہا بابا جی تاری نظر ایک سطر کرن لگا پانچ منٹ نہ گزرے کچیا لیا یا سجے پاسوں ایک کم سن شہزادہ آیا شامل ہو جائیں شامل ہو جائیں شامل ہو جائیں زندگی کا پتہ نہیں کہڑے موڑ تو موڑ جا کے میں بسم اللہ کر رہا جی بابا ایک کم سن شہزادہ بسم اللہ کر رہا یہ شہزادہ بزرگ چل رہا ہے نانے دے قریب آ رکے پھر اس رستے تے بیٹھے جڑے راہ تے نانا پیا ویکھدا ایک تاج نظر آیا پھر نانے دی رعیت نوں ویکھا سر جھکے ہوئے حسین کسے نال گل بات نہیں کیتی بڑے آرام اور سکون نال تاج والے پاسے شبیر تو بچیاں دی زندگی ہونی آن کے تاج اٹھایا اور اس تاج نوں غور نال ویکھا پھر دیکھ کے نانے محمد نو ڈٹھا پھر نانے دی رعیت نو ڈٹھا پھر حسین تاج نے ہتھاں تے رکھ کے نا تیری سمجھ تو صدقے جی میں تیری ریت ہے پھر حسین کے بلا تاج ہتھاں تے رکھ کے ایویں نانے دے قریب آن کے نانے دے سر تے تاج پوایا اور نکا جا ہاتھ داڑی دے تلوں ایویں چاہ کے فرمایا واہ نانا یہ تاج انج لگا
नाना इंज लगता है ताज बने थोड़े वास्ते नाना ख्वाहिश रखते हो हुसैन पुत्र कौन ख्वाहिश नहीं रखता इस ताज की कौन ख्वाहिश नहीं रखता नहीं नाना तुसी रखते हो मेरा पुत्र मैं भी रखना ये सवा लख ही रखते पे ते नाना जो तुसी रखते हो वो तो रही है उन्हां दी छोड़ो नाना तुसी सरदार हो तो ख्वाहिश रखते हो तो ताज पाया क्यों नहीं जागरी छोड़ के साज तेरी आए ना निकले था हो सकता है काबले कबूली या तैलिश के सतर से मैं बस रुक जा नाना जद ताज सोना क्यों लग गए ते नाना पाया क्यों नहीं नाना पामना हा फरमाया मेरा पुत्र गौर ना सुन अयूब जैसे साबर मेरा पुत्र रह गए मैं ताज इस वास्ते नहीं पाया जिथे अयूब जै रह गए मेरी ते एक जहरा है वाह वाह जिस नहीं समझया अपना नसीब आई जेड़ा किसे ख्याल च बैठा है उदा अपना मुकद्दर आई जेड़ा नहीं समझया वाह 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 ओ मिसल करा मेरा सरदार लखबरिया खाता और फरमाया मेडी ते एक धी है इथे अयूब जैसे साबर रह गए मेरा पुत्र इतनी कीमत मैं किने अदा करे जहां फरमाया नाना क्या याद करे से जा कीमत जाने तो हुसैन जाने तो ताज पा वाह वाह ए होई हाके ए होई हाके ए होई हाके जरा अदा कीता मैं बिस्मिल्लाह करा नाना कीमत जाने सकते मेरा पुत्र जा काफी पर बेटा कीमत दे सकते हो तो मैं ताज पहना वाह नाना हुसैन ताज पवा के हुन तेरे सर तो लहावे नाना ताज पा हुन कीमत जेड़ी भी होई मातम करना ही तो मेरे पास देखे नबियां दा सरदार तड़प के उठे फरमाया हुसैन कीमत भी नहीं देता मेरी रैयत सामने आता पे जेड़ी भी हुई अदा कर दे सा अच्छा मेरा पुत्र मैं दस दसाई अगर अदा करनी पई कितनी कीमत सताज दी दे से फरमाया नाना गल छेड़िए ते गौर नाल सुन नाना तेरी कसम लैण आला आखेगा बस कर मैं आखांगा होर नाना रैयत ना लै के वेखण आवी जल दी मैं कीमत छोड़े वक्त गुजर गया मस्जिद नबवी नबियां दा सरदार बैठा है एक अराबी आया अंगूरा की टोकरी अराबी दे हाथ खिंचे सामने आन के रखी दो वैन करन लगा नबी फरमाया क्या है बादशाह एक बाग लाया हा दुआ मंगी आई पहला फल होसी नबियां दे सरदार की खिदमत च लै जा सा पहला फल रखा है लै आया पर मैं सलमान जी मेरे हसन हुसैन को लाया उस दरवाजे से आया है जेड़े दरवाजे पे पहाड़ी दे के अहले बैत विचों हो गया आए आया अंदर जवाब मिले है मेरे पुत्र के दरबार गए सैन दरबार कोई नहीं बीवी आदि जल्दी मेरे बाबे ने शाट मारो ظالم زمانہ ہے نبیاں دے سردار آئے بیٹا کیوں یاد کیتے گل ساری ختم کرانا کیوں یاد کیتے بابا میری جوڑی گھر
دشمن لوگ ہیں بابا میرے پتران دا جلدی پتہ کراؤ نہیں تو میں وین کر کے روس کھانا اجا گل مکی نہیں دروازہ کھلیا امیر شہزادہ اندر داخل ہوئے بی بی پوچھے حسن بیٹا تو پھرا گئے ہنسے میرا حسین کتے واہ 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 آکدا کر چھوڑے اس ہائے دم مول پیدا سی جڑا قبر دے وچ سجن چھوڑ کے ٹر سے میں بس اللہ کراں جی بابا امن درام دے باغ چ بلے آندے ہائے شام ہو گئی اماں رستے دے وچ اک پردا آیا میں دیکھا تے جبرائیل دے امائی کاپی جبرائیل دے ہاتھ کے چھے میں نے آزا حسن امیر تو سا گھر بنیو میں حسین نہ لے کے ضروری گل کر آئے آئے میں تو رایا حسین رہ گیا اللہ اکبر حسین رنی نبی فرمایا سلمان جی جلدی کر فلاں پختہ دیوار دے نال میرا حسین سر لا کے وین پہ کر رہا ہے واہ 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 جڑے چٹیاں داڑیاں والے بیٹھے ہو میں بسم اللہ کرا میں جاننا کچھی دے وچ چٹکلیاں دی ظاہری جلدی نہیں میں بسم اللہ کرا دو سطر سلام کرنا جا میرے پتر نو لایا سلمان ادا میں پہنچیا اللہ عزت زیادہ دے دے تے واقعی ادا دیوار دے نال حسین دا سارے ادا وس دے ویلے چ اجڑے ویلے والے وائن دے کر رہا ہے بسم اللہ کرا اجڑے ویلے والے وائن دا میں قریب پہ گیا میں کڈائی نہ رومے کڈا رومن پجدا نہیں کہہ رہا ہے او نانا نانے محمد نے ایک تاج پوایا ہا اچھا وہ اج کافی وعدے والے لے کے جبرائیل آیا جبرائیل آ کے خرچہ دے دخشت کر اللہ کا فرمیندہ ہے وقت قریب آ گیا ہے آیا کافی سے کیا لیتے نانا کو ایک گل نانا پہلے صفحے سے لکھیا ہوا 28 رجب ہو سی وسدا مدینہ ہو سی تو وہ بہنا لائے کٹور سے جڑیاں ماں کی قبر سے اد رات نو آدیا واہ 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 پنن آیا بیٹھا ہے منگل آیا بیٹھا ہے کوشش کریں بسم اللہ کراں لکھ چھوڑیا اگے لکھیا بیمار دھی وطن تے کلی چھوڑے سے تیرے ٹرن دے بعد کسے ویلے اس چونڈ چ بیٹھ کے وین کرے سی کسے ویلے اس چونڈ چ بیٹھ کے وین کرے سی اے جا جا تے وین کرن دا مقصد ہی ہو آئی کہ لوگاں نو پتہ لگدا رہے اس گھر چ کوئی وسدا ٹر رہا ہے ہائے ہائے نانا لکھ چھوڑے اگے لکھیا دو محرم نو کربلا سے سات تیرا پانی پنگو سی دامی دلیاں وچڑ سی تیرے باغ دی لٹ پئی سی لٹ انج پئی سی وے درازیں تیریاں اکھاں دے سامنے سارا باغ اجڑ دراز تیری سونی آئے دی قسم نیت آیا کدا نوزی فرمایا نانا جل سبت لکھیا تیری بہن دی جوڑی بڑی دور نسی ایک لب سی تے دوجا نہ لب سی جڑے بندے آ جاندے ہیں ہائے نے کی جوڑی چائی کھلوتا اللہ تینو کربلا لے جائے اپنی اکھاں نال وان کے ویکھی کربلا ایک اون دی قبر محمد دی کوئی نہیں ہن میری گل سمجھ آئے علم تے میرا ہاتھ صاحب لاہور قبلا پڑھیا ایک مومن اٹھیا ماتم کرتا انہیں آخیا قبلا صاحب عالم دین ہو گئے تو ان آتے پیو ایک ولیا ہے تو جا کے نگی آئے جیڈی صاحب منہ تے پیٹ کے آخیا جڑے ویل حسین پہنچیا محمد دی لاش گھوڑے تچ دے پایا شبیر دا ہن راضی ہے تیرا دین بچ گیا میری بھائی
دی لاش انج میدان وچ چے زہر جویں مالی باغ جو پھول آڑ دے دیندا تیرا ہے کرنا سوکھا میرا پڑھنا سوکھا بابا دی مہنج پڑھیا اے شبیر قاسم نو کٹھا کیتا تے کٹھا کر کے سامنے رکھ کے حسین میدان جادا قاسم میں امام میں تینو حکم دینا تیرا ہر ٹکڑا بولے میرا پتر 13 سال دا ہے تیرا باقی بول تکے نگی آئے ہر ٹکڑے جو آواز آیا چاچا تیری قسم ہے گھوڑیاں دے سنگا نو لوہے دیا نالا لگیا ہویا نالا کوئی کمی نہ لائے کہ کدے ٹر گیا ہے کوئی بے غیرت لائے کہ کدے ٹر گیا واہ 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 تیرا بھلا سطر میں جناب نو سنا ہونے جانا سونا استقبال کیتی لیکن جڑیا کھجن تے وضو نہیں کر سنگی پنی زہرا دیاں دھیاں کولو اللہ بادشاہ جان اے گل کر تے شبیر بڑا رونے تلمانا دا اتنا کرنے او فرمایا اگلے صفحے تے لکھیا ہویا اکبر دے پتر دے سینے جو پرچی دا پھل کڈنا پاؤ میں اکبر دا نام چایا ہے کچھ بندیاں ہائے کیتی ہے کئی بندیاں ہائے کوئی نہیں کیتی علی اکبر دا نام کوئی چاہے اگر کسے مومن دی ہاں نہ نکلے مینوں قرآن دی قسم ہے پردے چ بیٹھی تو بی بی دا وینا دا شالا نہ آیا ہویا تینوں پتا کیڑا میرا اکبر کیڑا سونا ہا تینوں کیڑا پتا میں پوتر برکیاں چ کیویں پالیا کیڑے کچھی والے مزاج دا اک جملہ پڑھدا میں تینوں دسدا اکبر نو توڑ کے حسین دا نقصان کتنا ہو رہا ہے اللہ جان دے چھویں کنا دے نال حسین پتر نو لے آیا جڑے ویلے علی اکبر نے بابے دی گردن دے وچوں اپنی گردن جدا کیتی ہے حسین تینوں نقصان دا دسنا شبیر پتر نو جھولی پایا ہے جھولی پا کے شبیر دا جائیں جائیں جیتا ملنا ہے جلدی آؤ اللہ جان دے جناب فضا روایت کر کے نہ ہر بی بی دھوڑی ہے فضا دی میری کر دے پیچھے علی دی دھی بھی دھوڑی ہے اور قدم قدم تے آدھی آدھی اما تیز تور فضا دی ہے جڑا علی اکبر دے سامنے علی دی دھی آئی ہے بی بی علی میں ڈٹھا ہے میری کر دے پیچھے اکبر دی ماں لکن لگ پئی ہے میں آکھیا پتر بولے رائی پتر نال کوئی گل کر بندہ کیڑا ہے جڑا ہائے نہ کرے پتر بولتا پیا بی بی رو گیا دی اما پہلے مینوں دس میرے اکبر دی شرع دی کون ضعیف ہدایت ہے شبیر دا مینوں سجان پترا مویا حسین مایا سیدا جی بابا جی بابا ذکر نصیب ہونے دھیاں تے پردے ہونے ایک منزل بلند کر ختم پہ کرے گا لکھ چھوڑے آیا نانا اگلے صفحے تے لکھے اگلے آسرے تے تیریاں بہنا وطن چھوڑے سن وادی دریا دی کندی تے اسے عباس تے بازو قلم ہو سن میں پر چھوڑیا تے ہائے کر چھوڑیے اللہ جان دے سنیا ہے علی اکبر دی لاش تے حسین بڑا اوکھا آیا اکبر پوتری ایڈا کو سونا ہا ایندے نالوں بھی زیادہ اوکھا آونا چاہیدا لیکن کدے کیتے مطالعہ حضرت عباس دی لاش تے حسین کیویں آیا ہے مینوں اس مجلس دی قسم ہے عباس تے پہنچن تک حسین 73 واری منہ بھار چھڑیا ہے جھڑدا ہاتھ اٹھ پہنا ہر بندے لال وی ذمہ دار نہیں جڑا بندہ نہیں پیا روندا مینوں ایک گل دا قبلا جواب دے وے آئے تسا سڑک تے وینے پیو تواڈے پیچھے کوئی ایمبولنس لگی آوے او ہو کر مارے جیڑی بھی جلدی ہوے کیا کرے سو رستہ چھوڑ دے سو کیوں رستہ چھوڑے نا ایمبولنس دا ہو کر سن کے راہ تو چھڑے نا کوئی زخمی نہ ہوے اگر کوئی بندہ وینا پیا موڑا ہلا گیا پیچھے ہٹ جا تینوں نہیں پتا کوئی زخمی نہ ہوئے کوئی بیمار نہ ہوئے نہ بیمار ویکھے آئی نہ زخمی ویکھے آئی اس
ہوٹل دے اُتے راہ چھوڑ دتائی مینوں قرآن دتیاں پاراں دی قسم حضرت عباس نو شبیر زخمی چا کے تر دے آن لوگ ویکھ رستہ نہ اے کوئی تھکا دے رہا انشاءاللہ یہ سارے پہنچے ہوئے ہیں مطمئن تھی کہ آرام نال بہ کے سن سو عبادت دا اعلان سماعت فرمائے سو عشرا محرم الحرام امام بارگاہ جاگیر اونا محمد بستی بھوجا مداح علی با ملک غلام شبیر مہوٹا صاحب فلطان دوت اترائے وجے پرسن عشرا محرم بستی شیخاں مداح علی با جوید عباس پاشا پدرار چار تو پانچ بجے مداح علی با جوید رضا پاشا